اپنے دونوں مونڈیاں دے سامنے کر کے ہاتھ انہی اٹھا کے اللہ دی تعریف کرو. کہ کرو اللہ دی تعریف کرو. کہ یہ تعریف کرو تساں کو الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. اے بھی تعریف دے جملے نے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک. اے بھی تعریف دے جملے نے. اور بھی تعریف دے جملے ہو جڑے تانوں قرآن چوان دے ہون یا حدیث چوان دے ہون علماء کو سکھ لو. اج تک اساں اللہ دی تعریف دے جملے بھی نہیں سیکھ سکے. پر افسوس دا مقام ہے. اچھا دعا منگ دے وقت اللہ دی تعریف کرو, اللہ دی حمد و ثنا کرو اور ادھا مٹ کرو جتنی اللہ توفیق دے. ایک دو جملے آکھو جتنا بھی وقت ہوئے ہو دے مطابق اللہ دی تعریف کرو. ہن تساں دعا منگن لگے ہو, اپنی مناجات اللہ دے دربار وچ رکھن لگے ہو تو اس تو پہلے درود پڑھ لو. پہلے اللہ دی حمد و ثنا وت درود پاک وت جا کے اپنی مناجات اللہ دے دربار دے اندر رکھو. تے اللہ دے دربار وچ پیش کرن تو بعد جس وقت ختم کرن لگو اس وقت اللہ دے نبی تے وت درود بھیجو. درود بھیج کے آخر تے آکھو آمین تے وت منہ تے ہاتھ پھیر لو. یہ دعا دا طریقہ ہے.